مزدوراں نوں اپنے عالمی دن تے وی چھٹی نہ ملی، خاندان دی کفالت لئی اج وی محنت کرن گے۔ پاکستان سمیت دنیا بھر وچ اج یوم مزدور منایا جا رہیا ہے، مگر وڈی تعداد وچ مزدور 1 مئی نوں وی چھٹی منان دی بجائے کم وچ مصروف نیں تاکہ محنت مزدوری کر کے اپنے بچیاں دی دو وقت دی روٹی دا بندوبست کر سکن۔ اج 1 مئی دا دن یوم مزدور کہلاندا ہے، مگر اج دے دن وی سورج طلوع ہوندے ہی مزدور اپنے بچیاں دے پیٹ دی اگ بجھان لئی گھر توں نکل جاندا ہے۔ گرمی ہوئے یا کڑی دھپ، موسم دی سختی دی پرواہ کیتے بغیر محنت و مشقت توں کم کردا ہے، ایس امید دے نال کہ غروب آفتاب توں ملن والی دیہاڑی توں ایس دے گھر دا چولہا جلے۔ سورج دی تپدی نظراں توں اکھاں ملان والے دیہاڑی دار مزدور اپنی حقوق تے کم اجرت ملن تے حکومت دی عدم توجہی تے پریشان دکھائی دیندا ہے۔ تاہم بھکھ افلاس بے بسی دی زندگی دی گڈی دی دھکیل رہیا ہے تاکہ مہنگائی دے طوفان تے پیٹ دی اگ بجھان لئی اپنا سفر طے کر سکے۔ مزدوراں دے مسائل توں باخبر حکومت مزدور دے حال و حالات نوں بدلن لئی کوئی اقدامات نہیں اٹھا رہی۔ یوم مزدور تے صدر مملکت تے وزیر اعظم دے پیغامات۔ تفصیلات دے مطابق صدر مملکت تے وزیر اعظم نے اپنے اپنے پیغامات وچ پاکستانی مزدور محنت کشاں دے خدمات دا اعتراف کردے ہوئے انہاں نوں خراج تحسین پیش کیتا تے ملک لئی انہاں دی خدمات دا اعتراف وی کیتا۔ صدر آصف علی زرداری نے کہیا ہے کہ پاکستان وچ محنت کش تے مزدور طبقے لئی اک ایسا سازگار ماحول پیدا کریے جتھے انہاں دی قدر تے عزت کیتی جائے۔ آجر منصفانہ اجرت، مزدوراں دی سلامتی تے صحت لئی اقدامات کرن۔ انہاں نے کہیا ہے کہ مزدوراں دا عالمی دن پاکستان دے سماجی تے اقتصادی ترقی لئی انتھک کوششاں کرن والے محنت کشاں تے مزدوراں نوں خراج تحسین پیش کرن لئی منایا جاندا ہے۔ اسی مزدور دے وقار نوں بلند رکھن لئی اپنے عزم دا اعادہ تے انہاں دی تاریخی جدوجہد نوں خراج تحسین پیش کردے ہاں۔ صدر مملکت نے کہیا ہے کہ 1 مئی دا دن مزدوراں دے حقوق، انہاں دے سماجی تحفظ، منصفانہ اجرت تے کم لئی محفوظ ماحول لئی کوششاں کرن دی یاد دلاوندا ہے۔ اس سال مزدوراں دے عالمی دن دے موضوع موسمیاتی تبدیلیاں دے دوران کم دی جگہ تے سلامتی تے صحت نوں یقینی بنانا ہے۔ وزیر اعظم نے اپنا اک ہور اختیار وزیراں، مشیراں تے وزرائے مملکت نوں دے دتا۔ وفاقی حکومت نے مختلف وزرا تے ڈویژنز وچ پروفیشنلز دی تعیناتیاں دی تلاش وچ ہیڈ ہنٹنگ فرمز دی خدمات حاصل کرن دی پالیسی تے ترمیم کیتی۔ ترمیم دی منظوری وفاقی کابینہ توں سرکولیشن دے ذریعے لتی گئی۔ حکومتی ذرائع دے مطابق ترمیم توں بعد ہن وزارتاں تے ڈویژنز نوں پروفیشنلز دی تلاش لئی ہیڈ ہنٹنگ فرمز دی خدمات حاصل کرن دا اختیار ہوئے گا۔ متعلقہ وزیر، مشیر یا وزیر مملکت دی منظوری توں فرم دی خدمات لتیاں جا سکن گیاں، تاہم ہیڈ ہنٹنگ فرم دی خدمات صرف مسابقتی عمل دے ذریعے حاصل کیتیاں جا سکن گیاں۔ 2700 ارب روپے دے محصولات سٹے آرڈرز دی وجہ توں رکے ہوئے نیں۔ اولڈ راوین ایسوسی ایشن دی تقریب نال خطاب کردے ہوئے اعظم نذیر تارڑ نے کہیا ہے کہ موجودہ پارلیمنٹ نے اپنا پہلا قانون پاس کیتا جو کہ ٹیکس اصلاحات دے بارے چ ہے۔ وزیر قانون نے دسیا کہ 2700 ارب روپے دے محصولات سٹے آرڈرز دی وجہ توں رکے ہوئے نیں۔ وزیر اعظم نے ذمہ داری سونپی ہے کہ ٹریبیونل تے اپیل دا نظام تے اس توں بعد ریفرنسز تے فیصلاں دے نظام وچ اصلاحات کیتیاں جان۔ اعظم نذیر تارڑ دا کہنا سی کہ وزیر اعظم نے اپنے تمام تر اختیارات چھوڑدے ہوئے تعیناتیاں ہن اوپن کمپیٹیشن دے ذریعے کرن دا فیصلہ کیتا ہے۔